ایہہ اک نظم اے، ایہدا ناں اے درندہ یگ۔ پرانے ہندوستان یا پرانے ساڈے سماج وچ اک لفظ آکھیا جاندا سی کل‌یگ۔ ہن گل کل‌یگ توں ہور اگانہہ لنگھ گئی اے تے کل‌یگ دا لفظ کافی نہیں اے تے میں ایہدے لئی لفظ درندہ یگ ورتیا اے۔ تے ایہہ نظم اصل وچ میری فیس بک دی اک دوست اے، بشریٰ احمد، جو امریکہ رہندی اے۔ اوہ وقتاً فوقتاً ایہہ ظلم، انہائے تے ناانصافی بارے پوسٹاں لاؤندی رہندی اے تے جس تے بہت سارے ساڈے پاکستانی دوست، دماغ دھوتے میں کہواں گا، اوہ اوہنوں گالاں کڈھدے رہندے نیں۔ تے ایہہ نظم میں بشریٰ دے ناں منسوب کرنا یا ڈیڈیکیٹ کرنا واں۔ تے نظم اے جی کہ اج کھوہ نوں سدھا گیڑیاں، اج کھوہ نوں سدھا گیڑیاں، پانی نہیں، پانی نہیں، ٹنڈاں وچوں لہو ڈلدا اے۔ اج کھوہ نوں سدھا گیڑیاں، پانی نہیں، ٹنڈاں وچوں لہو ڈلدا اے تے سب کجھ پٹھا ہو گیا اے۔ سب کجھ پٹھا ہو گیا اے تے نیکی، سچ، بھلائی، دوستی، رشتہ دے ناں ہور تے معنے ہور نیں۔ اج نیکی، سچ، بھلائی، دوستی تے رشتہ دے ناں ہور تے معنے ہور نیں۔ تے کہندے ہوندے سن کہ نیکی کر دریا وچ سٹن والا ویلا بیت گیا۔ نیکی کر دریا وچ سٹن دا ویلا بیت گیا اے تے نیکی کر کے دشمنی پالو۔ نیکی کر کے دشمنی پالو، رگڑا لاؤ تے پیر چٹا لو۔ نیکی کر دریا وچ سٹن دا ویلا بیت گیا اے تے نیکی کر کے دشمنی پالو تے رگڑا لاؤ تے پیر چٹا لو۔ سچ دا ناں سچ نہیں، سچ دا ناں سچ نہیں، جھوٹ دا ناں اج سچ اے۔ سچ دا ناں اج سچ نہیں، جھوٹ دا ناں اج سچ اے۔ سچ نوں مندا کوئی نہیں، سچ نوں مندا کوئی نہیں۔ بھلا کرو تے لتر کھاؤ، بھلا کرو تے لتر کھاؤ، پیار وپار اے، پیار وپار اے۔ تے یار دا اج ناں یار نہیں اے، یار دا اج ناں یار نہیں اے۔ کن کھول کے سن لو، ایہدا ناں یار مار اے۔ کن کھول کے سن لو، ایہدا ناں یار مار اے۔ تے اج کھوہ نوں سدھا گیڑیاں، پانی نہیں، ٹنڈاں وچوں لہو ڈلدا اے، ٹنڈاں وچوں لہو ڈلدا اے۔